اللہ نے نبی دے دشمنوں دا نام ہی میں مٹائے اج کوئی بھی ابو جہل دا نام گھنن واسطے تیار نہیں اج کوئی بھی ابو لہب اپنی اولاد دا نام رکھن واسطے تیار کوئی نہیں لیکن نبی پاک دا ذکر اللہ نے اتنا بلند کیتا ہے ہر نام دے نال اللہ نے محمد جوڑ دیتا ہے ہر نام دے نال اللہ نے احمد جوڑ دیتا ہے میری طرف توجہ کرائے ہون جڑی بات میں سمجھاون چاہنا دنیا دے اندر کوئی لمحہ ایسا نہیں دنیا دے اندر کوئی حال ایسا نہیں دنیا دے اندر کوئی ماحول ایسا نہیں دنیا دے اندر کوئی جگہ ایسی نہیں دنیا دے اندر کوئی معاشرہ ایسا نہیں دنیا دے اندر کوئی سوسائٹی ایسی نہیں دنیا دے اندر کوئی بھی وقت اور کوئی بھی زمانہ ایسا نہیں جڑے زمانے دے اندر اللہ پاک نے اپنے نبی دا شان بلند نہیں کیتا میری طرف توجہ کرائے اللہ دی ہر پوری زمین تے ہر وقت تے ہر منٹ دے اندر اللہ دے نبی دا نام بلند ہوندا پے آپ دا ذکر بلند ہوندا پے آپ دی شان بلند ہوندی پئی ہے میری طرف توجہ کرائے میں تو کو دلیل دے نال بات سمجھاون چاہنا او نماز نماز نہیں جڑی نماز وچ ساڈے نبی دا ذکر نہیں او دعا دعا نہیں جڑی دعا وچ ساڈے نبی دا ذکر نہیں او کلمہ کلمہ نہیں جڑے کلمے وچ ساڈے نبی دا ذکر نہیں او اذان اذان نہیں جڑی اذان وچ ساڈے نبی دا ذکر نہیں او کیویں اذان وچ نبی پاک دا ذکر ہوندا ہے میری طرف توجہ کرن دے بجائے اللہ دی زمین دے اوتے اللہ دی زمین دے اوتے این پوری دنیا دے اوتے این دھرتی دے اوتے صبح دی اذان سب تو پہلے انڈونیشیا دے جزیرے دے اندر تھیندی ہے انڈونیشیا دے اندر صبح دی اذان ہزاراں مسلمان ہزاراں مؤذن اللہ دا بھی ذکر بلند کرندن اللہ دے نبی دا بھی ذکر بلند کرندن انڈونیشیا دے جزیرے دے وچوں اے اذان چلدی ہوئی انڈونیشیا دے شہراں تے دیہاتاں وچ داخل ہوندی ہے صبح دا وقت ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر بلند اے چلدی ہوئی اذان جکارتا دے اندر داخل ہوندی ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر اللہ دے رسول دا بھی ذکر بلند اے چلدی ہوئی اذان ملیشیا دے شہراں تے دیہاتاں وچ ہوندی ہے ہزاراں مؤذن اللہ دا بھی ذکر بلند کرندن اللہ دے رسول دا بھی ذکر بلند کرندن ہالے ملیشیا دے اندر صبح دی اذان تھیندی ودی ہوندی ہے ایدو بنگلہ دیش تے ڈھاکہ دے اندر صبح دی اذان دا وقت ہوندہ ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر بلند بنگلہ دیش دے علاقے دے اندر صبح دی اذان تھیندی ودی ہوندی ہے کلکتہ تے سری لنکا دے علاقے دے اندر مؤذن انتظار واسطے بیٹھے ہوندن اللہ دا ذکر بلند اللہ دے رسول دا ذکر بلند کلکتہ تے سری لنکا دے وچوں اذان سب تو پہلے سری نگر دے اندر ہندوستان دے شہراں تے دیہاتاں دے اندر اللہ دا ذکر بلند اللہ دے رسول دا ذکر بلند ہندوستان وچ صبح دی اذان تھیندی ودی ہوندی ہے ملک پاکستان دے اندر سیال کوٹ دا ایک دیہات ہے جنہاں نام بڑا بھائی ہے صبح دی اذان دا وقت ہوویندا ہے اللہ دا ذکر بلند اللہ دے رسول دا ذکر بلند سیال کوٹ دے شہراں تے دیہاتاں وچ اذان تھیندی ہوئی لاہور دے اندر داخل ہوندی ہے اللہ دا ذکر بلند اللہ دے رسول دا ذکر بلند لاہور تو چلدی ہوئی اذان ساہیوال ملتان ڈیرہ غازی خان داخل ہوندی ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا ذکر بلند انہاں علاقیاں تو بعد حیدرآباد اذان ہوندی ہے صبح دی کراچی اذان ہوندی ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر بلند اے اذان تھیندی ہوئی افغانستان دے علاقے داخل ہوندی ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر بلند افغانستان علاقے دے اندر صبح دی اذان تھیندی ودی ہوندی ہے مسقط دے اندر صبح دی اذان دا وقت ہوندا ہے مؤذن اللہ دا بھی ذکر بلند کرندن اللہ دے رسول دا بھی ذکر بلند کرندن حتیٰ کہ سعودی عرب دے اندر صبح دی اذان دا وقت ہوندا ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر بلند ترکی وچ صبح دی اذان دا وقت ہوندا ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر بلند انگلش ممالک دے اندر انگلینڈ دے ممالک دے اندر دی اذان دا وقت ہوویندا ہے یورپین ممالک دے اندر فجر دی اذان دا وقت ہوویندا ہے اللہ دا بھی ذکر بلند اللہ دے رسول دا بھی ذکر بلند اے اذان جلدی جلدی امریکہ دے اندر صبح دی اذان تھیندی ہے اللہ دا ذکر بلند پیا ہوندا ہے اللہ دے رسول دا ذکر بلند پیا ہوندا ہے امریکہ اذان علی فجر دی تھیندی ودی ہے انڈونیشیا دے شہراں تے دیہاتاں دے اندر ظہر دی اذان دا وقت ہوویندا ہے اللہ دا ذکر
ذکر بلند اللہ دے رسول دا ذکر بلند ول میں کو آکھن دیو اللہ دی پوری زمین دے اوتے ایک منٹ کیا لوگو ایک سیکنڈ بھی ایسا نہیں جڑے سیکنڈ دے اندر اللہ دا ذکر پیا تھیندا ہوئے تے اللہ دے رسول دا ذکر نہ پیا تھیندا ہوئے اللہ دی زمین دے اوتے ہر منٹ دے اندر ہر سیکنڈ دے اندر ہر جگہ دے اوتے لکھاں تے کروڑاں مسلمان اللہ دا بھی ذکر کریں دے پین اللہ دے رسول دا بھی ذکر کریں دے پین آخرین دی وجہ کیا ہے اللہ قرآن چرا پیلان پیا فرمیں دے اللہ فرمیں دے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے محبوب پیغمبر آسان آپ تہاڈا شان بلند فرما دے